بابا آدم، نہ کوئی جمدا تے نہ کوئی مردا۔ شیطان دشمن آدم دا رہندا، بندے دے دل دے نال اسردا۔ آکھے لگ شیطان دے پیا بہوں لوک وگڑدا۔ دنیا کیتی قارون پیاری، سر دے اُتے گڈھڑی بھاری تے جاوے ٹھاں نگھردا۔ جے کدی لوکاں نوں دنیا دا مان نہ ہوندا، یزید کیوں نال پیر امام حسین دے لڑدا؟ سخی حسین فرمایا، گل سن لعین پلیتا، تینوں پتہ نہیں ساڈے شان قدر دا۔ باپ حضرت علی جس چارے کوٹھاں سیدھیاں چڑھ کے ڈھایا کوٹھ خیبر دا، پہاڑاں نوں دھڑک آئی نعرہ سن حیدر دا۔ لکھاں فوج یزید دی، حوصلہ ویکھ حسین دلبر دا۔ کدی جے رب سوکھا لبھدا، پرے لا دیو سر پیر امام حسین دا، کہ اُتے نیزے دے چڑھدا۔ اساں وی راہ اسے تے جاونا۔ جدوں سارا لوکی رہندا ہے ڈردا، سجن گن لڈ کڈوکے، اللہ جانے اوندے کیہڑا پیا حال گزردا۔ ایڈوں لکھاں پئی لڈیندی، اودوں آن کے کہیں نہ دتا ہے ولدا۔ جد قیامت قائم ہوسی، ویکھیں سارا کم نبڑدا۔ ہتھ تے پیر گواہیاں دیسن، ذری نہیں رہنا پردہ۔ بازی سراں دے اُتے مکنا، ہر کوئی بھریسی آپو آپ دا قرضہ۔ دفتر عملاں آلے حاضر ہونا، نہ رہسی کوئی عذر دا۔ دفتر عملاں آلے حاضر ہونا، ہر کوئی واقف ہوسی، ہر آپو اپنے لکھے جو اس دفتر دا۔ ہر کوئی وی واقف ہوسی، آپو اپنے لکھے جو اس دفتر دا۔ نیک